بسم اللہ الرحمن الرحیم وإمامنا وإمام الحق أسوة للخلق بالحق المبعوث إلى الأصغر والأكبر بالحق المنعوت بشرح الصدر بالحق ونشهد أن سيدنا وإمامنا وإمام الحق كافة للخلق بالحق بشيرا بالحق ونذيرا بالحق ومنيرا بالحق وأميرا بالحق ونشهد أن سيدنا وسندنا وسند الكائنات بالحق أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم بل هو قرآن مجيد في لوح محفوظ سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. قابل صد احترام علماء کرام، حاضرین، مخاطبین، مسلمین، مخلصین، موحدین حضرات، السلام علیکم. اللہ رب ذوالجلال والکمال اور لجپال دا بے شمار بار احسان اور انعام، جس ذات حق اور سچ نے حسب وعدہ منزل مقصود تے پہنچن دی توفیق عطا فرمائی. اصل واز یا خطاب مفسر قرآن دائی توحید و سنت مقیل صحابہ حضرت العلامہ مولانا محمد عطا اللہ بندیالوی صاحب زید مجدہ، انہوں نے تھوڑی دیر تو بعد تھوڑی خدمت وچ اپنا خطاب پیش کرنا ہے. انہوں دی آمد تو پہلے چند لمحات واسطے تھوڑی خدمت دے اندر مختصر الفاظ وچ اور انداز وچ ایک مسئلہ عرض کرنا ہے بسلسلہ عظمت قرآن. گزارش یہ ہے کہ تساں تمام بزرگ پوری دل جمی نال، ذوق نال، شوق نال بیدار ہو کے اللہ دے کلام قرآن مقدس نو سماعت کر رہے ہیں.
دنیا دے اس جہان دے اندر اللہ نے اپنی پیدا کردہ مخلوق نو جدوں اس فرش تے آباد کیتا، نظام کائنات نو اللہ نے ترتیب دیتا، اللہ دی پیدا کردہ اے مخلوق اور کائنات اللہ دے فرش تے آباد ہوئی، اور اللہ نے اپنی مخلوق واسطے جڑا پیغام اور ہدایت نامے دا انتخاب کیتا او عرش تو کیتا، اور جتنی اللہ دی مخلوق اس اللہ دے فرش تے آباد ہے، اللہ نے جدوں اپنی پیدا کردہ مخلوق نو فرش تو اٹھا کے عرش معلی تک مقام دیون دا ارادہ کیتا، اللہ نے اس وقت جڑی کتاب لوح محفوظ دے اندر موجود ہے اس کتاب نو فرش تے نازل کیتا، چونکہ اللہ نے اپنی مخلوق نو جڑی ترقی دیونی ہے، جڑی رفعت دیونی ہے، وہ اس کتاب دے ذریعے دیونی ہے۔ جب تک وہ کتاب لوح محفوظ تو عرش برین تو اس زمین تے اور فرش تے نازل نہ ہوئے گا، اس وقت تک اے مخلوق اس ترقی دے منازل نو طے نہ کر سکتی ہے، وہ مخلوق اس کمال رفت تک نہ پہنچ سکتی ہے، وہ مخلوق اس عظمت دے مقام تے فائز المرام نہ ہو سکتی ہے۔ اللہ نے جدوں پروگرام بنایا اپنی مخلوق نو اچا اٹھاون واسطے، رفت دا مقام دیون واسطے، ترقی دیون واسطے، ترفع دیون واسطے، بلندی دیون واسطے، اللہ نے اس پروگرام نو پائے تکمیل تے پہنچاون واسطے جس کتاب نو عرش برین تو اور لوح محفوظ تو زمین تے اتاریا، اس کتاب دا نام قرآن ہے۔ اس کتاب دا نام کیا ہے؟ قرآن ہے۔ اللہ فرماتا ہے زمین دیاں لکھیاں ہوئیاں کتاباں نال اے فرش تے رہن والا بندہ ترقی حاصل نہ کر سکتا ہا، اس منزل تے نہ پہنچ سکتا ہا، اس مقام تے نہ پہنچ سکتا ہا، اس زمان تے نہ پہنچ سکتا ہا، اس جہان تے نہ پہنچ سکتا ہا، اس اعلیٰ شان تے نہ پہنچ سکتا ہا جب تک لوح محفوظ تو اعلیٰ شان قرآن نازل نہ ہو۔ ستے پہ ہو کہ جاگ دے پہ ہو؟ جان بھائی جی تھوڑے تھوڑے جاگ دے پہ ہو، اللہ کرے سارے جاگ دے جو تو آج پہ سستی دا شکاروں کو حلوہ زیادہ تو نہیں کھاتے، شاک پہ اللہ اکبر کبیرہ۔ اللہ نے بڑا بہترین اور زرین اصول بیان فرما دیتا، اگر بلندی چاہی دیئے، رفت چاہی دیئے، تو زمین دیا کتابہ نال نہیں مل سکتی، عرش برین علی کتاب نال مل سکتی ہے۔ مولا دی کتاب بھی زمین تے لکھی گئی، پیران دیا کتابہ زمین تے لکھیاں گئیاں، مگر ایک ایسی کتاب ہے جس نے ذریعے اللہ اپنی مخلوق نو اعلیٰ شان تے عظمت عطا کی تھی، اس کتاب دا انتخاب اللہ زمین تو نہیں کیتا، عرش برین تو کیتا، اس کتاب دا انتخاب لوح محفوظ تو کیتا، تا اللہ پاک دے پاک پیغمبر نے فرمایا ان اللہ یرفع بہذا الکتاب اقواما، ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع به آخرین۔ اللہ دے پاک
پیغمبر حضرت محمد مصطفیٰ نے فرمایا، احمد مجتبی نے فرمایا، توجہ ہے، صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے اپنی سچی زبان نال، اپنی سچی زبان نال، اپنی طیب زبان نال، اپنی اطیب زبان نال، اپنی بے عیب زبان نال، اپنی لا ریب زبان نال اعلان فرمایا تے دنیا نو دسے ہو کائنات والے ہو، میرے اللہ نے بڑیاں بڑیاں قوماں نو ترقی دیتی، میرے اللہ نے بڑیاں بڑیاں قوماں نو رفت دیتی، بڑیاں بڑیاں برادریاں نو شان دیتا، بڑیاں بڑیاں برادریاں نو مقام دیتا، لیکن اللہ دے پاک پیغمبر نے فرمایا آؤ کائنات والوں میں تو نو دسا کہ اس برادری نو شان ملے ہیں تا کیڑی کتاب نال ملے ہیں، اس برادری نو اعلیٰ مقام ملے ہیں تا کیڑی وجہ دے نال ملے ہیں۔ اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بڑے واضح لفظاں دے اندر فرمایا یرفع بہذا الکتاب، اللہ بھی آتا ہے ذالک الکتاب، اللہ دا پیغمبر بھی آتا ہے حاضر الکتاب، یہ کتاب جیدے ذریعے ترقی ملی، اگر ہون ترقی چاہی دیتا اس کتاب نال، آہا رفت چاہی دیتا اس کتاب نال، اس واسطے اللہ کریم نے فرمایا اے میرا پاک پیغمبر محمد رسول اللہ، تیرا امتی تا اپنی جگہ تے رہ گیا، قوم تا اپنی جگہ تے رہ گئی، برادری تا اپنی جگہ تے رہ گئی، ملہ تے پیر تے صدر وزیر امیر غریب اپنی جگہ تے رہ گیا، اے میرا پاک پیغمبر تیری ترقی دا راز بھی قرآن ہے، تیری عظمت دا راز بھی قرآن ہے، تیری رفت بھی قرآن، تیری عظمت بھی قرآن، تیری نظمت بھی قرآن، تیری عظمت بھی قرآن، تیری حشمت بھی قرآن، تیرا عظم بھی قرآن، تیرا نظم بھی قرآن، تیرا بزم بھی قرآن، تیرا اسم بھی قرآن، تیرا جسم بھی قرآن، تیرا عدل بھی قرآن، تیرا فضل بھی قرآن، تیرا رسم بھی قرآن، تیرا حضر بھی قرآن، تیرا بدر بھی قرآن، تیرا علم بھی قرآن، تیرا حلم بھی قرآن، تیری ترقی بھی قرآن، تیری تجلی بھی قرآن، تیری تسلی بھی قرآن، تیری خلوت بھی قرآن، تیری جلوت بھی قرآن، تیری عصمت بھی قرآن، تیری جلالت بھی قرآن، تیری جمالت بھی قرآن، تیری شریعت بھی قرآن، تیری طبیعت بھی قرآن، تیرا مزاج بھی قرآن، تیرا معراج بھی قرآن۔ ساؤنڈ اللہ تھوڑے دے بیس کھول دے، بیس توجہ ہے بھی جاگر اللہ فرما دے میرا پیغمبر تیری ترقی دراز جدہ قرآن ہے تا تیری امت واسطے بطریقے اللہ ترقی دراز قرآن ویچے، اس وقت ہر چھوٹا بڑا بندہ اپنی عظمت چاہندہ ہے، اپنی ترقی چاہندہ ہے، اپنی رفت چاہندہ ہے، اپنی شان چاہندہ ہے۔ اللہ دے پاک پیغمبر نے قانون بیان فرما دیتا ان اللہ یرفع بہذا الکتاب اقواما، جڑی جڑی قوم نو اللہ نے ترقی دیتی تے کمال بخشا او اس کتاب نال، کیڑی کتاب نال؟ قرآن کی تو آیا بل ہوا قرآن مجید فی لوح محفوظ، اس کتاب نال عظمت ترقی دراز مزمر کائنات والو، جس کتاب نو اللہ ایسی جگہ تے رکھیا جتے جبریل دی بھی نظر نہیں پہنچی، جتے کسی فرشتے دا بھی ہاتھ نہیں پہنچا، اللہ فرماندہ ہے محفوظ، میں آپ اپنی حفاظتاں دے اندر رکھیا، کیوں محفوظ کیتا جو اس کتاب نال دنیا نو ترقی دیونی ہے تے ترقی تا ملنی ہے، جو کتاب ایہو جائی ملنی جس کتاب وچ عیب بھی نہ ہوئے، جس کتاب وچ ریب بھی نہ ہوئے، جس کتاب وچ شک بھی نہ ہوئے، جس کتاب دے اندر تنازع تے جھگڑا تے اختلاف بھی
نہ ہوئے لو کان من عند غیر اللہ لوجدوا فیہ اختلافا کثیرا اگر میں محفوظ نہ کرا تو اس کتاب تے بھی جھگڑا پیدا ونجے ہا اس کتاب دے اندر بھی شکا ونجے ہا اس کتاب تے بھی تنازع شروع ہو ونجے نا آج ایک کتاب پاک بھی ہے لولاک بھی ہے بے پاک بھی ہے لا ریب بھی ہے تے بے عیب بھی ہے تے لا شک بھی ہے وہ اس واسطے کہ ایک کتاب محفوظ وچوں آئی ہے محفوظ طریقے نال میں دنیا تے نازل کی تھی محفوظ طریقے نال لوگ محفوظ تو فرش دے اتے آئیے تا اللہ فرمایا ہون ایک کتاب جتھے جتھے آسی اتھے بلندی پیدا آسی ایک کتاب جتھے آسی اتھے عظمت پیدا آسی اللہ فرماتا ہے نزلہو اللہ قلب کا سونے اللہ محفوظ تو کتاب آندی پہیے تے کتاب تیرے سینے تے نازل کرنی ہے جنہیں ملے سینے تے نازل ہوئی سینے نو بھی عظمت ملی ایک کتاب مدینے نازل ہوئی تے مدینے نو بھی عظمت ملی غار چاہیے تا غار نو عظمت ملی بازار چاہیے تا بازار نو عظمت ملی تجارت چاہیے تا تجارت نو عظمت ملی سیاست چاہیے تا سیاست نو عظمت ملی شریعت چاہیے تا شریعت نو عظمت ملی کیوں ایک کتاب اچھی جگہ تو آئیے اچھی جگہ تو تا آئیے کہ جھکیاں چیزاں نو اچھا کر دے وے نیویاں چیزاں نو بلندی تے پہنچا دے وے فرش والیاں چیزاں نو عرش تک لے جاوے حضرت محمد مصطفیٰ آپ صلی اللہ علیہ وسلم او زمین تے راندے ہیں کتے راندے ہیں انہاں دی پیدائش زمین تے بچپن زمین تے لڑکپن زمین تے جوانی زمین تے انہاں دا یتیم ہونا زمین تے انہاں دا آمنا زمین تے رہنا زمین تے کھاونا زمین تے پیونا زمین تے انہاں دا اٹھنا یا بیٹھنا یا آمنا یا جاونا یا خلوت یا جلوت عبادت ریاضت تلاوت سخاوت امامت حجت لجت سنت منت معونت صداقت امانت دیانت شرافت علم تے علم تے تقوی تے اقوی تے اعلی تے اولا تے ازمل تے اجمل تے اکمل اطہر تے اجدر تے اکبر تے ازہر تے صادق صدیق امین حسین جمیل عظیم وسیم کریم یتیم پڑھیا تا زمین تے مگر اللہ فرماتا جدو تو کتاب آئی او دے سینے تے نازل کی تھی او تان نازل کی تھی کہ زمین آلے محمد نو عرش برین تے پہنچاوڑا ہے ایویں پہنچ نہیں سکتا انہوں پہنچاون واسطے نزلہو علی قلب کا پہلے انہیں سینے تے قرآن نازل کیتا جدا قرآن انہیں وجود اچھ رچ گیا قرآن انہیں وجود اچھ پچ گیا قرآن انہیں وجود تے سج گیا وقت کتنی ترقی ملی اسراب عبدی اتنی ترقی ملی اتنی عظمت ملی کہ سارا جہان تھلے رہ گیا رہا کہ نہیں رہا اللہ دے پاک پیغمبر نو ترقی ملی اللہ دے پاک پیغمبر نو عظمت ملی تے اس عظمت ویلے محمد رسول اللہ فرماندن کہ میں اتے جا رہا تے جڑے ویلے میں اتے گیا ثم رفعتو میں اپنے آپ اٹھایا جا رہا اگلیاں منزلہ تے ہو دیاں پئیاں ترقی دیاں منزلہ تے ہو دیاں پئیاں جبریل بھی تھلے رہ گیا میکائیل بھی تھلے رہ گیا اسرافیل بھی تھلے ہو گیا اسرائیل بھی تھلے ہو گیا اور جہان تھلے رہ گیا انسان تھلے رہ گیا مکان تھلے رہ گیا سارا انسان دا جہان تھلے رہ گیا چھوٹے بھی تھلے عربی بھی تھلے تے اجمی بھی تھلے نوری بھی تھلے تے ناری بھی تھلے حجری بھی تھلے تے شجری بھی تھلے جوہی بھی تھلے تے موہی بھی
اتنے ہو گیا، اتنا اچھی ترقی کی تھی۔ اللہ فرماتا ہے اسرا بعبدی لیلا من المسجد الحرام، میں ترقی دے منازل تے اتنے کرائے کہ محمد الرسول اللہ فرمانے او کنات والے ہو، اللہ نے میرے واسطے او وقت لے آندا، او ٹائم لے آندا کہ اس وقت تے ٹائم دے اندر میں اپنے اللہ دے اتنے نیڑے پہنچ گیا کہ میرے اللہ تے میرے درمیان کوئی چیز وچ حائل نہ ہو سکی۔ ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى ثم أوحى إلى عبده ما أوحى۔ اتنا قرب ساری کائنات رل کے کٹھی ہو ونجے کسے نو نہیں ملیا جتنا قرب محمد الرسول اللہ نو ملیا۔ آپ صلی اللہ علیہ وسلم اللہ فرماندا ہے ایک قرب تیرا ملیا تا قرآن نال، تیرا قرب بنیا تا قرآن نال، تیری قربت بنی تا قرآن نال، تیری تربت بنی تا قرآن نال، تیری نسبت بنی تا قرآن نال، اور تیری قسمت بنی تا قرآن نال۔ اس وقت میرا پاک پیغمبر محمد رسول اللہ میں لوح محفوظ تو قرآن نو فرش تے زمین تے اتارن دا تا پروگرام بنایا تاکہ میں اپنے محمد رسول اللہ نو اعلیٰ مقام تے فیض المرام کر دیواں۔ اس وقت جی زمین دے کسے بندے دا ارادہ ہوئے کہ مینوں بھی ترقی ملے تا اس کتاب دے پیچھے ٹورے جڑی کتاب لوح محفوظ تو نازل ہوئی ہے۔ جڑی کتاب کتھوں نازل ہوئی؟ لوح محفوظ تو اللہ دی کتاب آئیے کسے مولوی دی کتاب ہوئی ہے۔ یہ خیال کریو نا، توجہ کریو کہ جڑی کتاب کتھوں نازل ہوئی ہے؟ لوح محفوظ وچوں نازل ہوئی ہے۔ او کتاب ہے جڑی ترقی دا راز ہے، رفت بلندی دا سبب ہے۔ اس واسطے اس کتاب دے پیچھے چل پوے بندہ یہ او کتاب دے سینے تے آ جاوے، او کتاب دے گھر وچ آ جاوے، او کتاب دے بسترے تے آ جاوے۔ سبحان اللہ۔ اما عائشہ صدیقہ علیہ صلوات اللہ کو پوچھا اما فاطمہ نے، اما میں محمد پاک دی بیٹی ہوں، تو محمد پاک دی زوجہ ہے، یہ پتہ نہیں لگتا پہ شان تیرا زیادہ ہے کہ میرا زیادہ ہے، شان تیرا زیادہ ہے کہ میرا زیادہ ہے۔ اما عائشہ نے فرمایا کہ شان دا پتہ کرنا ہی تا وانج آلہ شان محمد کو لو پوچھ، اتھو جا کے تو پتہ لگا نہیں جڑا سوتن وہ بھی میں نے پتہ ہے۔ یہ سمجھتے ہیں کہ مولوی صاحب کمپیوٹر بٹن دبا چھوڑا لگا رہا سی، اساں چنگی بھلی نہیں درکار لگی ہے۔ بہرحال جڑا ساڑھے ہتھے 4 بجے جی میں اساں آپ نہیں سہن دے سوڑ انہوں نے بھی کوئی نہیں دے بڑا یاری دا تقاضا ہی ہے۔ ہاں سوتے پہوں کو جاگ دے یہ تو سن سوتے تو تھوڑی دیر میں بھی سہن لوں، یہ تو سا جاگو تو تھوڑی وجہ تو میں بھی جاگ دا پہ جاگیے۔ اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی رفیق حیات صدیقہ کائنات اس کو پوچھا اما فاطمہ نے شان تیرا زیادہ ہے کہ میرا، میں بھی محمد پاک دے بہو نیڑے ہاں تے تو بھی محمد پاک دے بہو نیڑے ہیں، کوئی فرق دا پتہ لگنا چاہیے ہے۔ اما عائشہ نے فرمایا فرق میں بیان کرا تا ہو سکتا ہے تو ناراض ہو ونجے یا تیرا دل دکھ ونجے، اے فرق پوچھنا ہی تا جا باب محمد کو لو پوچھ لے، تو مزکا ذاکے ہستی بنت طیب کریم، تو مزکا ذاکے ہستی بنت طیب کریم، شاہد تطہیر من قرآن و قول کریم۔ او میری تھی میری بیٹی تھی
میرے محمد دا جگر بھی ہے، تو میرے محمد دا ذوق بھی ہے، تو میرے محمد دی محبت دا مرکز بھی ہے، تو میرے محمد رسول اللہ دی دل دی دھڑکن بھی ہے، تو میرے محمد دے دل دا چین بھی ہے، تو میرے محمد دے دل دا عین بھی ہے، تو میرے محمد دے دل دا بین بھی ہے، تو میرے محمد دے دل دا زین بھی ہے۔ ٹھیک ہے فاطمہ میں من کھتا ہے، لیکن ایک گل اپنے بابے محمد کو لون کے پوچھے آچا کہ جن ویل دنیا دے جہان دے اندر اگر کسی عورت دے خلاف کوئی بندہ جملہ چا بولے او دی عزت عفت عصمت حملہ ہو ونجے، او دی عزت حملے دے بارے دے اندر او دے بابے نو پتہ لگ ونجے تا وکیل صفائی پڑھ کے آویں دے، او دی ماں نو پتہ لگ ونجے تا وکیل صفائی پڑھ کے آن دیئے، او دے خاندان والے نو پتہ لگ ونجے او بڑیاں صفائیاں بھی دین بڑیاں گوائیاں بھی دین تاکہ سارے خاندان دی عورت تے کوئی داغ تے تھپا نہ لگے، کسے قسم دا کوئی عیب واقع رونما نہ تھی ونجے۔ مگر میری بیٹی فاطمہ ذرا اپنے باپے محمد کو لوچا پوچھیا جنہیں میرے مدینے دے اندر لوگاں نے میرے خلاف گلہ کیتیاں، گلیاں میں لوگاں نے پروپیکنڈے کیتے، چوکاں میں کیتے، بازاراں دے اندر کیتے، تہراں دے اندر کیتے تے محفلہ وچ کیتیاں، مجلسہ وچ گلاں کیتیاں، چھوٹیاں نے بھی کیتیاں تے وڈیاں نے بھی کیتیاں، عورتاں نے بھی کیتیاں، مرداں نے بھی کیتیاں، اتنیاں گلاں پھیل گئیاں، اتنیاں مشہور ہو گئیاں۔ یہ بابا محمد رسول اللہ تیرا گھر وچ آئے تے میں تیرے بابے نال گل کرن لگیاں۔ محمد کریم سر اپنا چہرہ مقدس کھپے پاسے پھیر چھوڑے تے میرے نال گل گوارا نہیں کیتی، وقت میں کھپے پاسے آئیاں انہاں وقت چہرہ پھیر چھوڑے، میں اگے آئیاں تے انہاں چہرہ پھیر چھوڑے، اخیر تے میں آکھے اور سونے دا سردارہ ان سزا تا نہ دے ویا، یہ راضی کوئی نہیں خوش کوئی نہیں تا میں اجازت چا دے ویا، میں اپنے صدیق دے گھر لگی ونیا ہون اتھے میریاں گنجائشاں ختم ہو گئیاں نے، میں رہندی پئیاں تا تیرے پیار دی وجہ نال، میں رہندی پئیاں تیرے دیدار دی وجہ نال، میں رہندی پئیاں تیرے حبدار آن دی وجہ دے نال، میرا تعلق تیرے نال ہے وہ محمد پاکا، یہ تو ہی بولنا چھوڑ دے میں تا میں نو سارے جہان چندھیرا نظر آن دے، یہ گل کرنی چھوڑ دے میں تا میری دنیا تا ساری لٹی گئی، او میرے دل دا چین تے سکون سارا لٹی گیا، او سونے دا سردارا یہ میرے نال گل نہیں کرنی ول میں نو اجازت چا دے میں اپنے صدیق دے گھر لگی ونیا، محمد پاک نے ہاں نہیں کیتی نہ نہیں کیتی، چپ چکیتی میں سمجھ گئیاں جو ہونی تھے میری گنجائش کوئی نہیں، میں چپ کر کے باب صدیق دے گھر لگی گئیاں، او فاطمہ میرے اتائیو جی تنگ وقت بھی آئے، میرے باب صدیق میرے تو چہرہ پھیر لیا، میری اممہ ام رومان میرے تو چہرہ پھیر لیا، میری بھیڑا میرے نال گل نہیں کیتی، میرے بھیراما میرے نال گل نہیں کیتی، میری ماں ناراض ہے، میرا باپ ناراض ہے، میں مسلم اچھا کے زمین تے آتی بیٹھی ہم، اللہ پاکا یہ محمد بھی ناراض ہو گئی، بابا ابو بکر ناراض ہو گئی، اممہ ناراض ہو گئی، اللہ زمین پھٹ ونیا، اج میں عائشہ زمین جگر کھو ونیا، میں نو دنیا تے زندے ران دا شوق کوئی نہیں، یا تا اللہ میری اس جھگڑے دا اس تنازع دا فیصلہ چکر یا زمین نو پھاڑ دے تے زمین پھٹ دے، میں زمین دے اندر ہو ونیا، جڑے ویلے میں ایج گل کی تھی اللہ دا عرش بھی حل گیا، اللہ دے پاک باز بندے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اپنے گھر دے اندر اپنے یارہ دے اندر اپنے محفلان دے اندر پوچھ دے ودن یار میری عائشہ دے بارے کیا خیال ہے، میری عائشہ دے بارے توڑا کیا خیال ہے، کوئی مشورہ پہ دین دے تے کوئی گلہ اپنی رائے پہ دین دے، اپنی سوچ دے مطابق کسے کے شادی ہور کر لو، کسے کے طلاق دے دے ہو، کسے کے جناب اج کر دے ہو، ایک حضرت عمرے اس آنکھے جناب اے دسوا کہ جڑی شادی عائشہ نال ہوئی ہے اے اپنی مرضی نال کیتی ہے کہ او دی مرضی نال کیتی ہے،
نبی علیہ السلام فرما دے عمر مرضی تا اسے دیئے نکاح اس آپ کرائے گھر بھی اس آپ چڑھیا رفیقہ بھی آپ چڑھی صدیقہ بھی آپ چڑھی عتیقہ بھی آپ چڑھی عشیقہ بھی آپ چڑھی حسیقہ بھی آپ چڑھی لائقہ بھی آپ چڑھی فیقہ بھی آپ چڑھی اللہ نے محمد رسول اللہ دے واسطے حرمت عصمت عفت گھرانا آپ چڑھیا میری مرضی نال نہیں اپنی مرضی نال آکھے جے اس چڑھے تا او دی چوڑ تا پہ مثال ہوندی ہے او دی چوڑ تا عیب نہیں آ سکتا او دی چوڑ تا گل نہیں ہو سکتی بس او تے اتے سٹ دے وہ جڑا فیصلہ او کر دے وے اسے تے آمین کر دے وہ اللہ دے پاک پیغمبر تا پوچھ دے ودے نے اتنی دیر دے اندر اما عائشہ فرما دیا نے میں زمین تے بیٹھ کے مسلم چھان کے آدھی پہیا اللہ یا تا کوئی فیصلہ کر دے ویا یا زمین پھٹا دے ویا کہ میں زمین لگی ویا میں دنیا تے زندہ نہیں رہنا چاہتی اللہ پاک نے عرش برین تو قرآن نازل کیتا ہے اور لوح محفوظ تو قرآن آسی جیڑی شاید تلے ہو سی انہوں چاہ کے اتن لے ویسی لوگاں عائشہ کو گراون دی کوشش کی تھی اللہ نے اٹھا دیتا لوگاں عائشہ نو بدنام کرن دی کوشش کی تھی اللہ عائشہ نو نیک نام بنا دیتا انہاں بدنامی دی کوشش کی تھی اللہ نے انعام دیتا اللہ احترام کیتا اللہ اکرام کیتا اس اکرام میں اللہ فرماتا ہے جاؤ جبریل میرے محمد پاک نو جا کے دسا سبحانکا ہازا بہتان العظیم آیت نازل ہوئی ہے تے نبی کریم دوڑ پہنا عائشہ دے گھر والے پاسے آپ دوڑ کے انتے دن توبہ لک یا عائشہ ان اللہ قد براک من السماء عائشہ مبارک ہوئی کیا ہوئی مبارک ہوئی مبارک تو نے دیون گیا میں نہیں گیا وہ آئے مبارک دیون جیدے سینے تے قرآن نازل ہونا جڑا بولے ہاں دے بول قرآن بن ونیے تھا جڑا بولے ہاں تقیل ہی یا رب اللہ دے بولا دیا قسمہ چاہ دے وے ہاں او خود مبارک دیون واسطے آیا ہے تے عائشہ صدیقہ نو مبارک دیون واسطے آیا ہے اما عائشہ صدیقہ نے اپنی بیٹی فاطمہ نو آکھا ہے فاطمہ ذرا او گل بابے کو لو پوچھے ہاں او عورت ہے کیڑی جے دے تے تہمت لگے تے خامد صفائی نہ دے وے پیو نہ دے وے ماں نہ دے وے خاندان نہ دے وے جہان صفائی نہیں دیتی اللہ دے قرآن صفائی دیتی ہے تو مزکہ ذاکے ہستی بنت یا طیب کریم تو مزکہ ذاکے ہستی بنت یا طیب کریم شاہد تطہیر من قرآن و قولیا کریم اللہ دے پاک پیغمبر دی بیوی عائشہ کھل لگی او میری بچڑی یہ تیرے خلاف کوئی گل کرے تو ویسے ہی پاک ہے تیرا باپ پاک ہے تیرا خاندان پاک ہے اللہ غلو خلو پاک ہے عیبوں سے دور ہے تو پاک ہے اصلوں وصلوں نسلوں پاک ہے تیرے ہوتے تک کوئی بندہ شک نہیں کر سکتا اسا غریباں دا حال ویک جدو ساڑے ہوتے تومت لگی ہے دنیا پیچھے ہٹ گئی ہے اللہ کا قرآن آیا خود رحمان نے کیا سبحانکا سبحانکا ہاذا بہتان عظیم او جیتے بستر دی صفائی قرآن بن کے آیا نعرہ تکبیر او فاطمہ اما عائشہ صدیقہ اما عائشہ صدیقہ اور آپ اندازہ لاغر شان تیرا زیادہ ہے کہ میرا زیادہ ہے یہ دے بستر تے قرآن آیا جڑا بستر زمین تے عائشہ بچھایا اس بستر دیاں گلاں عرش تے شروع ہو گئیاں اس بستر دیاں گلاں آسمانہ تے شروع ہو گئیاں اس بستر دیاں گلاں اللہ دی زبان تے آئیاں کیونکہ ایک قرآن
کلام اللہ اللہ دی کلام ہے یعنی اللہ جڑی گل کرے او دا نام قرآن بنوے اللہ فرماندا ہے میں عائشہ دی صفائیاں چا دتیاں میں گواہیاں چا دتیاں دنیا نو دس چھوڑیا جڑی شے فرش تے ٹکی ہوئے جدوں میں اونوں عرش تے پہنچاون دا ارادہ کراں اس جگہ تے میں قرآن نازل کر دینا قرآن دی عظمت ہے کہ فرش والی چیز نو اٹھا کے عرش برین تک پہنچایا جے آج بھی کسے بندے دے دل وچ قرآن دی عزت آ جاوے تا جیویں قرآن آپ بلند ہے ایویں قرآن اپنے دل وچ جڑا عزت چا رکھے قرآن دی قرآن اس نو بھی بلندی دے مقام تک پہنچا نبی علیہ السلام فرمایا ہاں نا بلال تک دا ودا زمین پہ مگر او دے قدمہ دی آہٹ ہے عرش برین تے جنت وچ آواز کیوں پی آندی ہے اے زمین والے بلال نو عرش برین تے کیڑی کتاب لے پہنچایا قرآن مجید علی کتاب ہے جڑی بلال نو عرش تک سیرہ کرا رہی ہے اس منزل تے پہنچا رہی ہے صحابی توجہ ہے تلاوت زمین تے کردہ ہے او دی تلاوت دی آواز قرآن دی عرش برین تے بہشت برین چاندی پہی ہے اے بہشت برین تک قرآن دی تلاوتاں دی آوازاں زمین والے ہیں کیوں پہنچی ہیں اللہ فرماتا ہے زمین والے ہیں جدو عرش برین تے پہنچاون دا پروگرام کیتا ہے انہاں دی زبان تے قرآن جاری کر دیتا ہے انہاں دے سینے تے قرآن نازل کر دیتا ہے اس واسطے اللہ پاک کو دعا ہے کہ اللہ میری اور تہاڈی تمام مسلمانہ دی عزت تے مال تے دولت تے ترقی وچ اللہ پاک عزت نصیب فرماوے اور قرآن مقدس نال صحیح معنی وچ زندگی بسر کرنے دی توفیق عطا فرماوے وما علینا الا البلاغ سبحان اللہ ماشاءاللہ عظمت قرآن اور عظمت صحابہ اور امہات المومنین سیدہ عائشہ صدیقہ